ماشاءاللہ جی، ہن نا جنت گل دے نال تہاڈے نال گفٹ شیئر کردے آں۔ تے جنت گل نا پریکٹس کرن لگ گئی آ۔ کول گئی، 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 گئی۔ ایدھر ماشاءاللہ کنواں دا باغ اے۔ اچا نہیں کرنا ہی نہیں رکھ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک ہے۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں سٹارٹ۔ ماشاءاللہ امی جان جی دریکاں دا خیال کر رہے نیں۔ امی، آہ دریک کنی سوہنی ہوئی کھڑی اے، ہیں؟ آہ دیکھو جی ماشاءاللہ کنی پیاری ہوئی کھڑی اے، ایہہ دیکھو۔ ایہہ دھپ توں بچانیاں پینیاں نیں آپاں نوں۔ چاہ دے وچ کی پا رہی ایں؟ دال چینی دے ٹکڑے۔ دال چینی دے ٹکڑے؟ بس کر، اینے بتھیرے آ۔ بعد۔ ہاں۔ لو جی، امی جان کہندے کہ اک واری تھوڑا تھوڑا ایہناں نوں پانی لا دے۔ ماشاءاللہ اینیاں پیاریاں ہوئیاں کھڑیاں۔ اج آپاں پتہ کی کرنا؟ شام نوں نہری پانی لے کے آنا۔ نہری پانی لیا کے تے دریکاں نوں لاواں گے، فیر ایہناں the growth اچھی ہوئے گی۔ کیونکہ جیہڑا پانی آپاں لانے آں نا، ایہہ پانی نہیں صحیح ہیگا۔ پودیاں نے نہر دے کھالا جیہا بنایا ہے۔ ہاں، آپاں اوتھوں جا کے کین بھر لیاواں گے۔ آہ جی کین ساڈے کول پئی اے، اسی بھر کے لیاواں گے، وڈی کین اے۔ جی ناشتہ وغیرہ کر لیا تے ہن نا مٹی تیار کردے آں۔ انگیٹھی جیہڑی نا شام نوں ٹھنڈے ہوئے تیار کراں گے۔ ایہہ کی اے؟ ایہہ ککڑیاں دے کھمب نیں، ہور کی، آلی وچ پھردیاں ہوندیاں نا۔ ڈبہ لیا پانی والا۔ چا۔ اپر پانے آں تاکہ سکے نہ۔ مقدس، ایتھے پانی چھڑک۔ ایتھے پانی۔ نہیں، ساری کر لئی اکو جی۔ ایہہ ساری تے شاپر آ جانا۔ ہتھاں تے پانی پانا ای۔ ایتھے نیلا شاپر پیا ہونا دروازے چ۔ کڈھ لا، کڈھ لا۔ اوہ انگیٹھی چ نہیں سی نکلیا۔ ایہی، ایہی، ایہی کڈھ لا، کڈھ لا۔ اگے کر دے سامان باقی سارا۔ ایہدے تے جی ہن اسی شاپر پا دیاں گے نا، جیہڑا پانی چھڑکیا ہے نا، ایہہ سکے گا نہیں، کیونکہ دھپ بہت تیز اس ٹائم نکلی ہوئی اے۔ تے بعد اس طرح، ایہہ تاں پورا آ ہی نہیں رہیا اتے، کٹ کے ادھو ادھ کر دئیے۔ ہیں؟ ہاں، نال چپک دے، اتوں دبا دے۔ انج۔ چھوٹا جیہا کوئی ہور شاپر دے دینے آں۔ چل، بتھیرا آ گیا، بس صحیح اے۔ کین چ جی پانی پیا سی، ایہہ استعمال واسطے رکھیا، کدے لائٹ نہ ہووے تے چلو بندہ کین چ استعمال کریندا۔ ایہہ ہن گرا کے تے ایہدے چ نہری پانی لے کے آنے آں۔ مقدس اے، اج جی پلیٹ ہی ساڈی کم نہیں کر رہی، کیونکہ کدے دھپ ہو جاندی، کدے چھاں ہو جاندی اے۔ مقدس، آہ کین نوں نا پانی میں کڈھ دتا، ایہنوں دھو دے، ٹھیک اے؟ تاکہ میں پانی میں گندی ہوئی پئی کافی ساری، تھوڑا جیہا الٹا دے، پانی باقی وی نکل جائے گا۔ دھو دے چنگی طرح۔ ایتھے ٹیوب پئی ہوندی سی مقدس، آہ رسی میں کڈھ لئی اے، ہیں؟ ٹیوب تاں لبھی نہیں، میں کہیا ایہنوں پچھے کاٹھی تے رکھ کے نا بنھ لواں گا، اوداں گر جانی اے۔ پندھ پدھ وی کافی اے تے دھپ وی جی بڑی تیز اے، 2 the time اے۔ الحمدللہ جی، نہری پانی تے پہنچے آں۔ ایہہ نالا وا تے ایہہ نہر چوں آ رہیا وا۔ تے آہ سڑک وی نال چل رہی اے، تے ہن ایتھوں بھردے آں۔ ایتھے بلکہ چھاں تے بہہ کے بھردے آں، کیونکہ دھپ جیہڑی نا بہت تیز۔ ایدھر ماشاءاللہ کنواں دا باغ اے۔ کوا وچارا ٹھنڈی چھاں لے رہیا اے۔ چل بھئی، بسم اللہ الرحمن الرحیم۔ الحمدللہ جی، پانی میں بنھ دتا جی۔ 2 منٹ جیہڑا اے نا، ایتھے چھاں تے بہنے آں، کیونکہ چھاں بہت ٹھنڈی اے۔ کوے وی بول رہے نیں، ایہہ کتے میرے نال لڑ ای نہ پین، کیونکہ جتھے حوصلہ ہوندا نا کویاں دا، اوتھے کوئی چیز برداشت نہیں کردے۔ ماشاءاللہ جی، دیکھو نا، کنواں دے پھل لگ گئے نیں، انشاءاللہ سردیاں دے وچ ایہہ پکن گے، اجے چھوٹے چھوٹے۔ سکون جی بڑا کر لیا ہن چھاں تھلے، درختاں تھلے، تے ہن جی چلدے آں گھر نوں۔ یا اللہ خیر۔ الحمدللہ جی، پانی آ گیا۔ مقدس، آہ چادر کیوں لاہ کے دھو دتی آ؟ کی سی؟ میں کہیا جنت نے پشی کر لیا سی، اس کر کے۔ اچھا، جنت نے پشی کیتی تے فیر چادر ہی دھو دتی۔ چلو، اچھا کیتا۔ الحمدللہ جی، صبح دا ناشتہ وغیرہ کیتا، اس توں بعد نا میں مشین لا لئی تے ہن جا کے کپڑے دھو کے ہٹی آں۔ تے کپڑے جیہڑے نا ہجے وی تار دے اُتے پھولے ہوئے۔ تے ہن جیہڑا نا شام وی ہو گئی اے تے تھوڑی چھاں آ گئی سی، اس کر کے میں کہیا ہن جھاڑو پھیردی، کیونکہ صبح ٹائم نا دھپ ہوندی تے فیر گرمی چ نا جھاڑو نہیں لا ہوندا۔ تے ہن چھاں ہیگی ٹھنڈا ٹھنڈا، جھاڑو پھیر کے تے فیر ہانڈی روٹی کراں گے۔ تے ادھر چارپائی دے اُپر وی کپڑے دھوتے پئے تے نال جنت نوں پایا ہے، جنت کھیڈن ڈئی ماشاءاللہ۔ رات رکھی سی آٹا دھون نوں، آٹا گنھنی سی تے پٹھا بولی جاندی۔ لگدا گرمی نے نا دماغ ہلا تا۔ آٹا گنھنا وا تے اس کر میں کہیا ہنگال کے کھلا دینی۔ لو جی، جنت گل تے بہت رون ڈئی، اس کر کے نا میں کہیا ایہنوں بونسر دے وچ پا دینی آں تے فیر کوئی کم شروع کردی آں، نہیں تے ایہنے کم ہی نہیں کرن دینا۔ چلو جی، ماشاءاللہ، جنت گل جیونے دے وچ ہن تک جھوٹے لیندی رہی، تے جیویں ہی اوہنوں ہلکی پھلکی نیند آئی، اوہدی ماں نے چک کے بونسر وچ پا دتا تاکہ سو جاوے۔ سو جا پت، لے جاگ توں فیر گئی۔ ایہہ ہن کھلونے نال کھیلدی اے۔ ایہنے کھیلدی کھیلدی سو جانا۔ کھیلدی کھیلدی سو جانا۔ چلو۔ ایہہ چ کئی دفعہ میں دی ستے ستے کڈھ دیندی آں۔ امی جان ماشاءاللہ نہا نو لیا۔ ہاں جی امی، فریش ہو گئے ہو؟ ہاں جی۔ دل نوں سکون ہو گیا نا، ٹھنڈے ہو گئے ہو، ہیں؟ ہاں۔ اس واسطے تہانوں کہہ رہیا امی، روز اک دن اک واری نہاتا کرو۔ لوگ جیہڑا اے نا گرمیاں دے دناں چ، انہاں دناں چ دو دو تن تن واری نہاندے، تہاڈی عمر دے بزرگ۔ تسی دوئے دن یا تیے دن نہاندے ہو، اوہ وی تہانوں ترلے کرنے پیندے۔ ہن روز نہا لیا کرو، صبح صبح یا شام کول اس ٹائم، ہیں؟ طبیعت خوش ہو جاندی امی۔ پانی پلا ماں نوں مقدس، ماں نوں پانی پلا، نالے روٹی دے۔ اچھا۔ ہن ایہہ آٹا گنھنا، جھٹ چ روٹی بنا دوں۔ چل فیر چھیتی بنا لے، بھکھ مینوں وی لگی اے۔ ٹھیک۔ اج سپیشل چیز نال کھانا کھانا اے۔ چھیتی کر لے، تے بھکھ دیکھ کے بڑی لگ گئی اے۔ اچھا۔ جنت گل، سو جاؤ اب۔ جنت گل، ابھی آپ سو جاؤ۔ او دودھ کڈھ لیا مقدس نے۔ نہیں، نہیں، اوہنے دودھ پیتا ہن تے اوہ کلی کر دتی سو، پتہ نہیں کی۔ مٹی جی الحمدللہ ساڈی تیار ہو گئی اے تے ٹائم we ٹھنڈا ہو گیا تے پانی پونی جیہڑا مقدس نے چھڑک دتا آ تھلے جھاڑو پھیرن لگیاں۔ تے ہن جی ایہدے تے نا جیہڑا لپائی کرنی اے، میں نا روٹی کھا لئیے تے فیر شروع کریے۔ رات اپنی اے، میں کہیا کھانا شانا کھا کے امی فیر لپائی کر لینے آں، ہیں؟ نالے تھوڑا ہور ٹھنڈا ہو جائے گا۔ اج ایہہ حبس ہیگا، سیک ہیگا نا۔ ہو گئی خوش؟ تھوڑی دیر تک فیر مقدس ایہدے چ پا دینی اے۔ بنھ دئیں نا اوہ بیلٹ بلٹ، تے جھولے لیندی رہوے گی، خوش رہوے گی آپ۔ اصل چ اگر ایہدے وچ ہن نا سیل ہیگے تے تاں وجدی اے نا، تے اوہدے نال کھیلن ڈئی۔ نہیں، ایہدے سیل لے آنے آپاں۔ ہاں، ایہدے وچ نا ریموٹ والے سیل پینے۔ سیل پینے کتھے ہن؟ مینوں تے ایہہ وی نہیں پتہ لگ رہیا۔ آہ جیہڑی ڈبی اے نا، ایہدے نیچے پینا، ایہنوں کھل جاندی اے، آہ جگہ بٹن گھمانا۔ اچھا۔ آہ والے سائیڈاں دے آ پیلے، تے فیر آہ ایہنوں کھول کھاں بھلا، اک منٹ۔ کھولی۔ ایہہ اس طرح کر کے نا۔ چکے۔ لے آسانی نال۔ ایتھے کتھے سیل پینے؟ کوئی چیز کھا۔ سیل کتھے پینے نیں ایتھے؟ سیل ایتھے پینے۔ اچھا، ایتھے پینے سیل، ایتھے۔ ایہہ نٹ کھول کے۔ بڑے احتیاط نال پانے پینے، نہیں تاں تاراں ٹٹ جانیاں نا۔ احتیاط نال، احتیاط نال، ٹھیک ہو گیا۔ بند کر دے اس۔ مقدس۔ ہاں جی۔ جنت گل سوں گئی آ بونسر دے وچ ہی۔ ایہنوں چک کے منجی تے پا لا۔ چلو جی، مقدس ہن روٹی بنان لگی تے میں جی ہن لپائی کر لواں تھوڑی جیہی اے۔ بسم اللہ۔ نہیں، ایہہ تاں ماں ماراں۔ تسی پراں اٹھی جاؤ نا، مٹی کپڑے خراب ہو جانے تہاڈے۔ میں تاں نہانا اے دوبارہ۔ اچا نہیں کرنا ہی نہیں رکھ۔ ماشاءاللہ جی، جنت گل نے جیہڑے برتناں چ پہلی واری کھانا کھانا اور جیہڑی پہلی واری کھانا کھانا نا، اوہ آپی نے کہیا سی میری طرفوں، تے آپی ہنے دے کے گئے، تے اوہی تہاڈے نال انشاءاللہ شیئر کردے آں کہ کیہڑے برتن آ اور کیہڑا کھانا۔ لو جی، بسم اللہ ہو گئی۔ ماشاءاللہ، کنا خوبصورت، تہاڈے نال شیئر کردے آں۔ ایہہ ہیگے جی جنت گل دے برتن۔ ایہہ ہو گیا سیریلیک واسطے، تے نال ایہہ چمچ خوبصورت نال میچ کر کے، تے نال آہ باربی ڈول والا دوسرا ڈش وی اے کہ جدوں ایہہ ہن جیہڑا وا استعمال ہویا کرنا سیریلیک واسطے آ، تے جدوں تھوڑی بڑی ہوئے گی فیر اس توں بعد ایہہ والا استعمال کراں گے، ایہدے وچ کھانا الگ الگ رکھ دیا کراں گے، جیہڑا دل کرے گا جنت گل دا اوہی کھایا کرے گا۔ تے جنت گل دی جیہڑی کٹوری اے نا، اوہ دیکھو کنی پیاری، وچ نا بطخ دے بچے بنے ہوئے آ۔ جنت گل نا اس وجہ توں رو رہی کہ اوہ گرمی بہت زیادہ وا تے اندر وی حبس آ، باہر وی حبس تے گرمی تے پکھا وی گرم ہوا چھڈن ڈیا وا، تاں کر کے نا جنت نوں وی سکون نہیں آ رہیا۔ ہن میں ایہنوں نوایا وی اے دو تن واری تے ہجے وی نا سکون نہیں آ رہیا۔ ہن میں کہیا فیر ایہنوں نواندی آں ٹھنڈے پانی نال۔ تے نالے اے جی جنت گل دیاں، ایہہ دیکھو، گرمی چ پان واسطے نکراں وی لیاندیاں، دے کے گئے آپی کہ ایہناں نوں گرمی ہوندی اے نا تے فیر آ جا پا دیا کر تاکہ سکون ہو جائے۔ ماشاءاللہ جی، ہن نا جنت گل دے نال تہاڈے نال گفٹ شیئر کردے آں۔ تے اج جنت گل دا نا سیریلیک اے، جیہڑا ایہنے پہلی واری کھانا تے آپی لے کے آئے سیگے، بہت پیارا وا۔ نالے نا ایہدے وچ ہیگا کنک دی، یعنی کہ روٹی دی طاقت وی دے گا، فروٹ وی ہیگے، تے تن فروٹ اور اک گندم، یعنی کہ ایہناں ساریاں چیزاں دا نا سیریلیک بنیا۔ تے 6ویں مہینے دے وچ جدوں ہو جائے گی نا، اودوں دواں گے۔ ہجے فی الحال ایہنوں ایداں ای رکھنا وا، کیونکہ سیل پیک ہوئی اے نا، ہن کھولیا تے فیر خراب ہو جانا۔ تے ایہہ جی نا اک ہور سوٹ امی جی واسطے آیا، تے اوہ وی تہاڈے نال شیئر کردے۔ دیکھو ماشاءاللہ کنا خوبصورت اے۔ ایہہ جی ایہدے نال دوپٹہ، دوپٹہ بڑا خوبصورت اے، نرم تے سافٹ جیہا وا، یعنی کہ نا گرمی چ سکون دے۔ اماں جی چیک کرو، ماشاءاللہ بہت ہی خوبصورت اور انی محبت نال لے کے آئے آپی۔ تے اس دے نال ہیگا جی، ایہہ ہو گئی قمیض۔ قمیض دے اوپر نا اس طریقے نال بارڈر بنیا ہویا۔ ایہہ جی بارڈر اے۔ تے تہہ دل توں شکریہ ادا کردے آں آپی، ماشاءاللہ گفٹ بہت پسند آیا، بہت ہی خوبصورت اے۔ جنت دے برتن وی، سیریلیک وی اور اماں جی دا سوٹ وی ماشاءاللہ بہت خوبصورت اے۔ جنت گل نا پریکٹس کرن لگ گئی اے۔ کون گئی، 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 گئی۔ اماں جی وی اوپر دوپٹہ لے کے دیکھن ڈئے۔ شکر الحمدللہ جی، اینا کو جی میں کیتا۔ ایہہ لپائی ایتھوں کیتی اے، ایہہ تھلے سیٹ کیتا تے ہتھ میرے تے کوئی چیز لگ گئی اے تے میں کہیا جی فیر چھوڑ دئیے۔ تے نالے اس توں علاوہ دوست میرے آ گئے سی۔ جی بھائی جان، کداں دا کھانا لگیا؟ کھانا جی اسی الحمدللہ کھا لیا، کھانا شیئر نہیں کیتا۔ تے ہن جی صرف ساڈے کول پانی پیا۔ مزیدار سی کھانا؟ بہت۔ اچھا۔